میں تبدیل فرما، بے اولاداں نو نیک اور صالح اولاد عطا فرما، سانو حج بیت اللہ دی سعادت نصیب فرما، اپنی اور اپنے محبوب دی محبت و اطاعت نصیب فرما، مولا کریم ان مقدس مقامات دی حاضری بار بار زندگی میں نصیب فرما۔ اے پیارے اللہ ساڈیاں مشکلاں پریشانیاں دور فرما۔ اے رب العالمین دنیا دے مسلمان خاص کر مقبوضہ کشمیر، فلسطین، برما، مولا کریم جس جس مقام تے مسلمانہ تے ظلم ہو رہے نے انہاں دی مدد فرما، ظالمہ تو نجات عطا فرما۔ ساڈے اس پورے قافلے نو مولا کریم انہاں دیاں تمام نیک تمناواں نیک دعاواں جتنیاں بھی دعاواں منگیاں اور مانگ رہے ہیں اور اگے منگاں گے سب نو قبول فرما۔ اے پیارے اللہ ساڈیاں دعاواں نو شرف قبولیت عطا فرما۔ بہت سارے لوگاں نے سانو دعاواں واسطے کیا، انہاں دیاں بھی نیک تمناواں پوریاں فرما۔ اللہم ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وآلہ وصحابہ اجمعین۔